یار غار نبی، یار غار نبی، یار غار نبی، یار غار نبی، یار غار نبی۔ بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ پہلے اعلان آکھیا حاضر میرے حضور، پہلے اعلان آکھیا حاضر میرے حضور، سوچا ذرا نہ آزمایا صدیق نے، سوچا ذرا نہ آزمایا صدیق نے، سوچا ذرا نہ آزمایا صدیق نے۔ بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ تن مل تے دھن اولاد وی واری حضور تو، تن مل تے دھن اولاد وی واری حضور تو، زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے، زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے، زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے۔ بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ آقا نے سب دے قرض ادا دنیا تے کر دیتے، آقا نے سب دے قرض ادا دنیا تے کر دیتے، محشر نو رب تو لینا بقایا صدیق نے، محشر نو رب تو لینا بقایا صدیق نے، محشر نو رب تو لینا بقایا صدیق نے۔ بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ موزی دے ڈنگ جھلے دریا ایڈی نفیس تے، موزی دے ڈنگ جھلے دریا ایڈی نفیس تے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے۔ بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ دیندہ رسی مثال جہاں
یار غار دی ایسا وفا نو تاج پوایا صدیق نے ایسا وفا نو تاج پوایا صدیق نے ایسا وفا نو تاج پوایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے صدیق نے